ایندے بسم اللہ مالک آصف صاحب نے درجات بلند کرے 14 رشتہ دارن ایندے خادم خدمت خادم خدمت گارن ایندے پھر 14 دے سامنے کون ہے زیارت 14 دا بابا 14 دا کی بیلا 14 دا کعبہ بسم اللہ بادشاہ مولا سائن دی جھولی پر کرے میرے پاس سے دکھائے زندگی دراز ہوئے 14 رشتہ دار ایندے خادم خدمت لٹی گئی شبیر دی کمر جھک گئی جنگ مک گئی تے حسین دی کمر سنبھیلا بسم اللہ صدقے جنگ مک گئی حسین دی کمر جھک گئی محشر روز قیامت روز ہر شہید سر اپنے ہتھا تے ہوسی جون حبیب دا سر اپنے ہتھا تے ہوسی علی اکبر دا سر اپنے ہتھا تے ہوسی قاسم دا سر اپنے ہتھا تے ہوسی ہر شہید اپنا سر ہتھا تے چاہی ودے ہوتے میرے ہوتے کرو سوال اور سیدزادہ عباس دا سر کون چاہی ودی ہوتی حسین دی نکی دھیر ہر شہید دا سر اپنے ہتھا تے ہوتی حسین دی میرا یہ سوال ہے جو عباس دا سر کون چاہی ودی ہوتی حسین دی نکی دھیر دے ہتھا تے ہوتی اکسی پالے والا میرے ماشکی دا کیڑا جرم صدقے میرے ماشکی دا کیڑا جرم میرے ماشکی دا کیڑا جرم ہے لہے پہ ہے ایک کربلا دی دھرتی کلو پچ عباس لتھے حسین تو ٹبا چھٹے کمر تیاترہ کیا دے لوگو میں غریب میرا بھرا ٹر گئے دیکھو بھئی میں ایک رولا یا سید فقیر ہوں میرا کوئی ذاکری دعوت نہیں ہون آپ اندازہ لا پتر لتھے بطریجے لتھے مہمان جلاشا چاہنے مگر حسین غریب نہیں صدایا جدہ برازین تو لت اوہلے آدھے لوگوں اور میں غریباں کمر تیاترہ کے میرے پاس لکھا ہے کمر تیاترہ کے بھرا دو ٹرون لگے یا بی بی دی حق لئیے اما فضا جی بطول دی تھی بی بی آدھی اما میرے غریب بھرا کو صدا
تیرا پیر خیمے دے درتے انکڑے آواز ہے اممہ دی جائی حکم کر مری کمر ترٹ گئی ہے بی بی آدھے شبیر بھین ایک صلاح دین دی آئی پرانا ذاکران بند پہ پردہ راندہ لال حسین مصور ایک ذاکرہ لال حسین مصور او بند پردہ راندہ شاید اون دی کلم دنا لکھیا ہوئے بندی لکھ دا بی بی آدھے شبیر میں موسن پیو دی موسن دیا تے میری پوری کار منشا جا بی بی آدھے اچھا تے غازی بہو احسان کی تیرے ایدے کچھ احسان لہاج جو لحظے تائی لٹیج دسیہ منت ہمشیرتے لاچا بی بی سر تو چادر لائیے چادر لہا کے آدھے شبیر میری چادر گھل کے چانویروں تے عباس دا کفن بڑا چادر بچائی صدقے تھی پاما میری چادر گھل کے چانوی تے عباس دا کفن بنا چا میرے پاس رکھائے اتھائیں مکیندہ پیاں میں اپنے عزیز کو ٹائم دے وہاں تیرے پیر کمر تے ہاتھ رکھے ٹوردہ عباس دی لاش تین کھڑے جھکدا آسفی صاحب پڑھ درانا کیتا کیا ہے میرے امام او چمویر دی ماس شبیر آکھے تیری موت نے کمار نبا چھوڑی چمویر دی ماس شبیر ماتب کر پرانے بہن اور تیری موت نے کمار نبا چھوڑے تے گلہ دے کہ کھولے تو مستورہ کا ربا چھوڑی اچھا میں صدقے تھی پاما توڑے بچڑے جی میں سارے بندے میرے پاچھے دکھائے توجہ چاہنا اب آج 70 کیڑی ہے 70 کیسی ہے سیدادہ پورا مجمع اور روبن والے لوگا 17 کئی کو سوڑا ہوا 71 دلاش آؤ کہ میرے امام میں گل نہیں کی تھی بھرا دی داڑی چمکے بابا مطلوب حسن شاہ حسین فرمین دے غازی تیری موت کیتا حیران میں کو ہی گال دہے ارمان میں کو میں جگ تو سوڑا بچدا میں رونق امت بنا چھوڑی کھڑ رو مارے اللہ بان میں جگ تو سونا بچدا میری رونق امت بنا چھوڑی رکھڑ بن بابا پرانا بزرگ بیٹھے ہو بڑے پیو دی جاتے ہیں اوہ رومن والا این وینٹ مجلسہ مک ونہن سیدادہ ایک دفعہ عباس تو دے دے کئی دفعہ خیمے تو دے دے اے سانٹھی کر کوک نہ ہوئے میرے پاس دیکھی جی ایک کیڑی ستارے تائیں میرے وارے سے رنگ کرنا ہے نا پورا نہیں گزر گئے نا میرے پاس دیکھی یہ 70 کیڑی ہے میں صدقے تھی پاواں یہ 70 تے مجلسہ مکوے نہاں ایک دفعہ بھرا دو دے دے کئی دفعہ بھین دے جڑے کربلا گئے ہو
کئی کی دفعہ بیڑ دے خیمے دے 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 میری پسین خیمے دے در تے کھڑ کے کیڑا بیڑ کی تے آواز ہے یہ کھڑی روبے بی بی پکڑ کے در آنکھیں چنوی روڑے ہوڑ فکر نہ کر کیوں بل بل دے خیمیاں دو متوتر زندہ گلہا چھوڑی کیوں بل بل جی سلام سلام یا عباس سلام یا عباس جی کیوں بل بل دے خیمیاں دو متوطن زندہ گلہا چھوڑی کیوں بل بل دے ایک 70 راہ دیئے پڑھی بنا پڑھا پڑھا پھر آگ کچایا کی میں شاہ اٹھیا ویر کو گل لاکے تجھے خالی مشاک علم چاکے بدہ جھڑدہ سئی یاد جا جاتے پاک سر تو حسین لہا چھوڑی بدہ جھڑدہ سئی آئے غریبی ہائے عباس سلام یا غازی ابو الفضل العباس علیہ السلام